او با شانی شاہ، چوہدری محسن فاروق سموٹ مرحوم دی نذر توڑا کر تے بدنسلی سنگت دے منہاں تے ذرا پٹکار ماریں ہک۔ پٹکار ایہہ ہے بابا بھئی، گئی جگ توں مخلص سنگت مکی۔ ہاں۔ سنگی رکھدن دل اچ کھوٹ اے۔ واہ واہ۔ تے اج خون اچوں سرخی مک گئی اے۔ ہاں۔ اچے سنگت توں ہو گئے نوٹ اے۔ ہاں۔ اس دور اچ فرط وفاواں دی پے گئی اے سخت تروٹ اے۔ ہاں۔ ہوندی سچی سنگت جے اج کل دی، نہ ہوندا قتل سموٹ اے۔ واہ واہ۔ پردیسی شاہ، ہاں۔ پانی لیک ہوندا اے۔ ہاں۔ نسلی سنگت کولوں کتا نسلی ٹھیک۔ ٹھیک ہوندا اے، واہ۔ بسم اللہ بابا پردیسی شاہ۔ بسم اللہ۔ مروٹے سجن آخر منی پوندن۔ آہا۔ پر اگلے تھر نہیں راہندے۔ انجا گل ہے۔ شاہین وی آخر ڈھے پوندن۔ آہا۔ پرواز اچ پر نہیں رہندے۔ ہاں۔ تے اجڑے وی ہک ڈینہہ وس پوندن۔ انجا گل ہے۔ سدا شانی بے گھر نہیں رہندے۔ ہاں۔ تے ایڈا مان نہ کر اس دولت تے۔ واہ۔ سدا بخت تے زر نہیں رہندے۔ تے بابا شانی شاہ، ٹانگے جھنگ ویندن، اور رٹھے وے منی ویندن، نہیں اگلے رنگ راہندے۔ شانی شاہ، بس سانوں پیر نپن دی عادت ناہی، تساں پیر نپائے، اساں چپ کر گئے۔ واہ واہ۔ اساں وچ بازار دے سد سد کے تساں شغل بنائے، اساں چپ کر گئے۔ تے جنہاں غیراں تے ساڈی تک ناہی پوندی، تساں کول بہائے، اساں چپ کر گئے۔ او کیڈا شاکر امن داد دی آ، تساں وطن چھڑائے، اساں چپ کر گئے۔ میں بسم اللہ کراں بابا پردیسی شاہ۔ ہاں۔ بھئی توں چن ایں دل دی نگری دا۔ آہا۔ ہک عید اس شہر تے کر ونج۔ واہ واہ۔ پلکاں دی سیج تے بہوں نہ سہی۔ ہاں۔ آرام اٹھ پہر تے کر ونج۔ واہ واہ۔ ہر وقت دی ماتمی زندگی چوں۔ ہاں۔ کجھ گھڑیاں بہر تے کر ونج۔ واہ۔ اسی راز پرانے کھنڈر سہی، کھنڈرات دی سیر تے۔ واہ واہ۔ تے ڈبیاں گائیں تکیاں۔ ہاں۔ اساں مسکین جے بندے، تساں اچیاں جائیں۔ جائیں تکیاں، واہ واہ۔ او بابا پردیسی شاہ، با لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے، دیوے ذہن تے بال کے رکھیں۔ آہا۔ لگی رنگ تاں گزریاں گھڑیاں دے۔ گھڑیاں دے۔ دیوے ذہن تے بال کے رکھیں، پچھے ویہدا ونجیں راز بلندیاں تائیں۔ ہاں۔ راہ ولن دے بھال کے رکھیں۔ واہ۔ وقت پرست تے خوشامدیاں نوں۔ ہاں۔ او سدا پردیسی ٹال کے رکھیں۔ او اچے ڈھاون جھکے جھپ لیندن، جھکے سجن سنبھال کے رکھیں۔ تے توتاں دی چھاں ماہیا، آیا لمے کر جگرے، سفر کٹیندن تاں ماہیا۔ او میں بسم اللہ کراں، ماڑا ویر بابا قلب شاہ عباس پردیسی دی نذر دوہڑا بھئی۔ تینڈی اکھیاں ویکھ کے ڈر لگدا اے۔ آہا۔ انج پیار ضرور ہو ونجنا اے۔ ہاں۔ تینڈی اکھیاں ویکھ کے ڈر لگدا اے، انج پیار ضرور ہو ونجنا اے۔ تینڈے پیار دے وچ ہر شے بھل ونجنا۔ ہاں۔ میں تے فرض حضور ہو ونجنا اے۔ آہا۔ تے اج چا کے قسماں توڑ دیاں۔ واہ۔ تساں کل مجبور ہو ونجنا اے۔ ہاں۔ اور روندا چھوڑ کے درد نوں درداں وچ، ہاں۔ ہس کے دور ہو ونجنا اے۔ واہ واہ۔ باجرا بھر ونجنا اے۔ ہاں۔ اج مینوں پک ہویا، تساں چھوڑ کے ٹر ٹر ونجنا اے۔ واہ بھائی۔ بابا شانی شاہ۔ جی بابا۔ اے جیہڑے اوکھے ویلے سجن چھوڑ کے بھج ویندے نا، انہاں دے بارے ذرا کوئی دو لفظ آکھیں آ۔ بابا پردیسی شاہ، ہن سنسیں، ہن آکھیں نا سنسیں۔ ہاں۔ غربت دیاں ڈونگھیاں بھنوراں وچ، ہاں۔ جداں بخت دے بیڑے پھسے۔ آہا۔ غربت دیاں ڈونگھیاں بھنوراں وچ، ہاں۔ جداں بخت دے بیڑے پھسے۔ ہاں۔ کم ظرفاں حسرت کپ چھوڑے۔ ہائے۔ کمزور سنگت تے رسے۔ رسے۔ سر آئی نوں آپے نبھاونا پوندا ہے۔ ہائے۔ او بندہ کہیں نوں کی ونج دسے۔ ہاں۔ جیہڑے ہر تکلیف تے ضامن ہن، اوہ تاڑیاں مار کے ہسے۔ واہ۔ کلا نی راہ ویندا۔ ہاں۔ کوئی مجبوری ہس چھوڑ۔ چھوڑ کے نہ۔